حجت خدا فرمینے دو کم قضا نہ کریں ورنہ فرعون بن کے اٹھی سے مولا کیڑے فرمایا ایک مخلوق خدا دا پانی بند نہ کریں دوجا مخلوق خدا دا رستہ بند نہ کریں پانی دے اللہ مخلوق دا حق رکھے قدا مخلوق خدا دا پانی بند نہ کریں جانواری کیوں نہ ہوئے نجس العین جانواری کیوں نہ دوسرا فرمایا مخلوق خدا دا رستہ بند نہ کریں رستے آتے زمین آتے اللہ ہر قیندہ برابر حق رکھے ورنہ ظالم بن کے اللہ دے دربارے چکے حضرت بھرا دے گزرن دا رستہ ہوئے دیوار بنا چھوڑیں گے بھرا نال دھیا پترہ دا رشتہ نہ ہوئے بندے دروازے بند کر چھوڑیں دے یہ انسانیت نہیں یہ علی دے شیعہ دا کردار نہیں انسان